کلمات کے بعد معزز سامعین کرام، ماشاءاللہ ثم ماشاءاللہ، میرے اللہ پاک دی توفیق نال، اس دی رحمت دے نال اج سانوں خطبہ جمعہ سننے دی توفیق مل گئی ہے۔ یہ بہت بڑی نیکی ہے میرے بھائیو۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جمعہ پڑھ کے دوسرے جمعے تک جڑے بندے کولوں کوئی صغیرہ گناہ ہو جاندے نے، زبان دے ذریعے، اکھاں دے ذریعے، کناں دے ذریعے، ہتھاں کولوں، دوبارہ جدوں دوسرا جمعہ پڑھدا نا، انہاں دوواں جمعہ دے درمیان والے سارے اللہ پاک گناہ معاف فرما۔ یعنی یہ بہت بڑی نیکی ہے۔ میرا اللہ کریم دا ساڈے تے بہت بڑا احسان ہے کہ جس اللہ رحیم و کریم نے سانوں خطبہ جمعہ اول وقت اندر سننے کی توفیق عطا فرما دی۔ میں دعا کرنا اے میرے مولا، اے تیرے بندے اول وقت جمعہ پڑھنے واسطے آئے نے، انہاں دے نصیب اندر مسجد نبوی دے جمعے لکھتے۔ اللہ نے مسجد حرام اندر اعتکاف بیٹھنا نصیب فرما۔ اللہ میرے بھائیو، آج میں جو تسا احباب کے سامنے مسئلہ بیان کرنا نا، بڑا ہی حساس، بڑا ہی خاص مسئلہ ہے۔ سیرت النبی دے جلسے سنے، سیرت النبی دیاں کانفرنساں سنیاں، سیرت النبی دیاں کتاباں پڑھیاں۔ آج میں اسے سیرت النبی دے وچوں ایک بڑا ہی خاص پہلو وہ میں تسا احباب دے سامنے بیان کرنا، اور وہ یہ پہلو ہے کہ اپنے محسن دے احساناں نو یاد رکھنا چاہیے۔ اپنے محسن دے احساناں نو، سب تو بڑا انسان واسطے محسن جڑا ہے وہ اللہ رحیم و کریم ہے۔ میرے اللہ پاک نے انہیں تو ساڑھے تے احسان کر چھڑے نے، کھرے اسی پٹھے کھان والے مجھاں گاواں، اسی پٹھے کھان والے گھاہ کھان والے ڈنگر بھی ہونا سی کہ نہیں، اللہ رب رحمان نے روٹیاں اور بوٹیاں کھان والے ایڈے سونے انسان بنا دیتے۔ ادھر بڑا ہو رہے احسان سونے مالک دا کی ہو سکتا ہے؟ اللہ اکبر۔ میرے بھائیوں، ساڑھے معاشرے اندر، ساڑھے ماحول اندر احسان فراموشی تے نمک حرامی اتنی زیادہ ہو گئی ہے، اتنی زیادہ ہو گئی ہے، ہر دوسرا تیسرا بندہ نمک حرام ہے، احسان فراموش ہے، بڑیاں نیکیاں کرتا ہے، 40 سال دوستی نبھاوندا ہے، 60 سال 70 سال کنڈ نہیں لگن دینا، ایک ٹائم تے آ کے تھوڑی جی کنڈ لگ جائے، ساری نیکی بھلا کے رکھ دے۔ آؤ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت اور سیرت خاص پہلو کہ اپنے محسن دیا احساناں نو ہمہ وقت یاد رکھا۔ مولانا محمد حسین صاحب شیخ پوری آقا رحمت اللہ علیہ اللہ دے ولی فرمایا کرتے بھئی اس مرغی دا کی علاج کرو گے جس مرغی نو تسی خود دانا پاو تے آنڈا دین لگی گوانڈیاں دے کر چلی جائے، کی او دا علاج ہوئے گا؟ میرا اندازہ بھی اس دا علاج پھر سنی ہوئے گا۔ دانے تو ساڑھے کرو کھاویں، آنڈے تو گوانڈیاں دے کر جا کے دیوے، اللہ دیا نعمتاں استعمال کریے، اس مالک دے سامنے سجدہ ریز نہ ہوئی۔ اللہ پاک نے انہی نعمتاں دیتیاں نے، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اپنے سجے ویکھو، کھبے ویکھو، اگے ویکھو، پیچھے ویکھو، آسمان والے نگاہ جائے، زمین والے نگاہ جائے، جو کچھ نظر آ رہا ہے اللہ فرماتے ہیں جمیعہ سب دا سب ہی اسی اس انسان واسطے۔ اللہ اکبر۔
نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من جاء بالحسنۃ فلہ خیر منہا، جڑا بندہ بھی نیکی کردا ہے، جڑا بندہ بھی نفل پڑھدا ہے، جڑا بندہ بھی صدقہ کردا ہے، جڑا بندہ جو بھی نیکی کردا ہے، اللہ رحیم و کریم او دی نیکی نالوں ود کے اونوں اجر عطا فرما دیندے۔ کتے فرمایا اللہ فرماتے نے من جاء بالحسنۃ فلہ خیر منہا، دیکھتے فرمایا والحسنۃ بعشر امثالھا الی 700 ضعف الی اضعاف کثیرہ۔ بندہ ایک نیکی کردا ہے، عرش والا رب رحمان انہوں ایک نیکی دا ثواب 10 نیکیاں جنہ دیندا ہے، بلکہ 10 ہی نہیں 20 نیکیاں جنہ۔ نیکی ایک کیتی 30 نیکیاں دا ثواب، نیکی ایک کیتی 40 نیکیاں دا ثواب، نیکی ایک کیتی 50 نیکیاں دا ثواب، نیکی ایک کیتی ہے 60 نیکیاں جنہ ثواب، نیکی ایک کیتی ہے اللہ پاک اس بندے نوں الی 700 ضعف 700 نیکیاں جنہ ثواب دے۔ ایک نیکی ثواب کتنا اجر کتنا اللہ 700 نیکی جنہ، بلکہ فرمایا الی اضعاف کثیرہ، بلکہ فرمایا ایڈیاں نیکیاں دا ثواب کہ بندہ گن تک نہیں سکتا۔ ایک نیکی کیتی نیت دے مطابق ہے، یہ نیت اچھی ہے اور ارادہ اچھا ہے، مخلص ہو کے اخلاص نال پیار اور محبت نال نیکی کیتی۔ یا چھوٹی جی نیکی ہے نا، بندہ مسجد دے وچ آیا، کوئی ککھ ویکھیا مسجد چ پیا، اس ککھ نوں پکڑیا، اس تنکے نوں اٹھایا، باسکٹ وچ جا کے سٹ دیتا۔ اللہ اکبر، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا عرضت علی اجور امتی، ایک دن میرے اللہ نے کشف اندر مینوں میری امت دیاں نیکیاں وکھائیاں، کوئی نماز پڑھے تے آ نیکی ملے گی، صدقہ کرے تے اینی نیکی ملے گی، حج عمرہ کرے تے اینی نیکی ملے گی۔ آپ فرماتے نے انہاں نیکیاں دے وچ میں ایک ککھ پیا ویکھیا، تنکا پیا ویکھیا، ایک تیلا پیا ویکھیا، کہ آ ایک تیلا بھی مومن دیاں نیکیاں وچ پیا ہے۔ پوچھیا آ ایک ککھ کادا ہے؟ اے نہ نفل ہے، نہ ہے صدقہ ہے، نہ ہے حج ہے، نہ ہے عمرہ ہے، آ ایک تیلا پیا ہے، تیلا کی چیز ہے؟ دسیا گیا اللہ دے نبی جی ایک او تیلا ہے جڑا مومن نے مسجد دے وچ چکیا تے باہر سٹ دتا سی، عرش والے رب رحمان نے اس عمل نوں وی مومن دی نیکی بنا دتا۔ اللہ اگلی حدیث سن، وَإِذَا حُيِّيتُمْ، اللہ دا قرآن میرا عرش والا رب رحمان فرما رہے ہیں وَإِذَا حُيِّيتُمْ بِتَحِيَّةٍ، جدو تینوں کوئی تحفہ دے وے تحفہ دینا، بھاویں سلام دا تحفہ دیندا ہے، کہندا السلام علیکم۔ میرے پاک سنے میرے نبی سب نے بھی فرمایا، اللہ پاک بھی فرماتے نے فَحَيُّوا بِأَحْسَنِ مِنْهَا أَوْ رُدُّوهَا،
ود کے تحفہ پیش کرنا ہے۔ اللہ نمک حرامی، احسان فراموشی، مینوں وہ کوئی عالم دین یاد ہے 36 سال ایک تھان تے انہیں خطابت کی، امامت کی، مشہور زمانہ اور رب دا ولی ہے، لیکن اس دی زبان دے وچوں یہ لفظ سنے ہوئے مینوں پسند نہیں آئے۔ آخر لگا جی مولانا میں 36 سال اس تھان تے امامت کی تے 36 دن بھی سوکھنا نہیں پائے، حالانکہ اس بندے نے کروڑوں کی جائیداد بنائی، اس بندے نے اتنے رہ کے کروڑوں دیا کالونیاں خریدیاں، اس بندے نے اتنے رہ کے کروڑوں کی، ہزاراں لکھاں کی بات نہیں، کروڑوں کی جائیداد بنائی۔ اس زبان کے کی لفظ نے احسان فراموشی۔ اللہ اکبر، جس کو ساڈی زبان اندر نمک حرامی آکھیا جاندا ہے، جی 36 سال گزارے نے 36 دن بھی سکھ نہیں، نا ایتھے رب دے پیغمبر حضرت نوح علیہ السلام کرے کنا تو دکھی سی اپنے پتر، حضرت لوط علیہ السلام اپنی بیوی تو پتا کنا دکھی کیا، حضرت ابراہیم علیہ السلام اپنے بابے تو پتا کنا دکھی کیا، نبیاں نو ولیاں نو دکھ آئے نے، یہ تینوں کو تھوڑی بہت پریشانی آ گئی، احسان فراموشی نہیں کرنی، نمک حرامی نہیں کرنی، ساڈا شیوا بن گیا، اوتھے ہی کھائی دا اوتھے گند مار، اوتھے ہی کھاندے نے اوتھے ہی گند مار۔ اللہ سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا قول ہے، سیدنا حضرت علی رضی اللہ عنہ فرماتے ہیں شیر خدا اسد اللہ الغالب، سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں لوگوں جس بندے پڑھو میں ایک لفظ بھی پڑھ لیا، جس بندے پڑھو ایک لفظ بھی پڑھ لیا، وہ ایک لفظ پڑھاؤن والا بھی میرے ساری زندگی دا استاد ہے۔ جدوں کہ میں ایک لفظ بھی پڑھ لیا نا، ایک بات بھی سیکھ لی ہے نا، ساری زندگی میں وہ اپنا استاد سمجھا۔ اللہ یہ شیطانی کردار ہوندا ہے، 99 خوبیاں ہون، 99 اچھائیاں ملن، تے جے ایک تھوڑا جا نقصان ہو جائے، کسے معاملے دے وچ ایک تھان تے آ کے ساتھ نہ ملے، 99 دے 99 احسان ہی پانی چ سٹ دے، تدے میرا رب فرما رہا حل جزاء الإحسان إلا الإحسان۔ اللہ پاک فرماتے ہیں نیکی دی جزا مولا کریم نے نیکی والی رکھی ہے، اچھائی دا ثواب، اچھائی دا صلہ، اچھائی نال دیو۔ حدیث اندر آتا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من اتا الیکم معروفا فکافئوہ، اے میرے امتیو، اے میرے صحابہ، جے کوئی تواڈے تے نیکی کرے، جے کوئی تواڈے تے احسان کرے، جے کوئی تواڈے نال چنگا سلوک کرے، تانوں ہس کے بلا لوے، تانوں ویکھ کے خوش ہو جائے، فکافئوہ، بدلہ چکایا کرو، وہ دے حسن دا بدلہ چکایا کرو، وہ دے خوش ہون دا بھی بدلہ چکایا کرو، وہ ہاشا سی بولدا ہے تیرے متھے دے واقعی نہیں لیں۔ فَإِن لَّمْ تَكَافِئُوهُ، جے تسی بدلہ نہیں چکا سکدے، بدلہ نہیں چکا سکدے، استاد آدمی کی بدلہ دے سکدا ہے، ماں باپ دا کی بدلہ دے سکتا ہے، بیوی خاوند دا کیویں بدلہ چکا سکتی ہے۔ فَإِن لَّمْ تَكَافِئُوهُ، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تسی بدلہ نہ چکا سکو، فَدْعُوهُ لَهُ تَسْيرًا، پھر
تسی اپنے اس محسن واسطے رج رج کے دعاواں ہی کر چھڈیا، اپنے بابے لئی رج رج کے دعاواں ہی کر چھڈیا کر، جس باپ نے تینوں پڑھایا، جس باپ نے تینوں کھوا کے پہنا کے تیریاں ضرورتاں پوریاں کر کے جوان کیتا ہے، تینوں پڑھا کے نوکریاں دلوایا، اپنے بابے دی دعاواں ہی کریا، حق دا نہیں نہ ادا کر سکتا، احسان دا احسان دا بدلہ تو نہیں نہ دے سکتا، فرمایا پھر وہ واسطے دعاواں مانگ۔ اللہ رج رج کے دعاواں اینیاں دعاواں کر، تیرا دل مطمئن ہو جائے کہ میں اپنے استاد دا وہ احساناں دا بدلہ چکا دیتا ہے، میں اپنے باپ نو اینیاں دعاواں دے، تیرا دل مطمئن ہو جائے کہ میں اپنے بابے واسطے وہ احساناں دا بدلہ چکا دیتا ہے، اینیاں دے واسطے دعاواں۔ اللہ استاد نے پڑھایا وہ بھی احسان، ماں باپ نے جمیا پالیا سنبھالیا پڑھایا انہوں نے بھی احسان، اب کوئی چنگا کھانا ہی کھوا دے تو وہ بھی احسان مان، کوئی ہس کے بول ہی پوے تیرے نال تو وہ بھی احسان مان، تینوں ویکھ کے کوئی خوشی ہو جائے تو وہ بھی احسان۔ امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ فرماتے ہیں میں جدوں رات نوں تہجد ویلے اٹھنا، امام صاحب فرماتے ہیں میں جدوں رات نوں تہجد ویلے اٹھنا، تہجد دے وچ اپنے رب کولوں دعاواں مانگنا، امام صاحب فرماتے ہیں میں اپنی دعاواں وچ میرے 6 استاد نے، میں انہاں 6واں استاداں دی بھی دعاواں کر، امام صاحب ایک استاد سے امام شافعی رحمۃ اللہ علیہ، 5 دوسرے استاد نے، امام احمد بن حنبل رحمۃ اللہ فرماتے ہیں میں تہجد دے ویلے جڑیاں میں اپنے لیے دعاواں منگنا، میں اپنی اولاد لیے دعاواں منگنا، میں اپنے ماں باپ لیے دعاواں منگنا، اپنی عافیت لیے دعاواں منگنا، میں انہاں دعاواں وچ اپنے استاداں لیے بھی دعا منگنا۔ ترمذی شریف دی روایت ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من لم یشکر الناس لم یشکر اللہ، اور جڑا بندہ لوکاں دا شکر نہیں ادا کر سکدا وہ رب دا کیویں حق ادا کرے۔ نمک حرامی احسان فراموشی اینی زیادہ ہے، ادھر نوٹاں دیاں دتھیاں پھڑا رہا ادھر منہ پرم کر کے پھڑ رہا، اینا بھی پسند نہیں کرتا کہ میں وہ میرے دے نیکی کر رہا ہے، میرے دے احسان کر رہا ہے، میرے نال اچھا سلوک کر رہا ہے، میں انہوں ہنس کے ہی بلا۔ اللہ اکبر، جنگ بدر ہوئی، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے سپاہی فوجی میدان جہاد اندر لڑے، اللہ پاک نے فتح عطا فرمائی، 70 بے ایمان واصل جہنم ہوئے، 70 ظالم بے ایمان کافراں نوں انہاں نے توڑاں اڑا دتیاں، جہنمی مارے گئے، تے 70 قریشی ہاشمی مکے دے سرداراں جو 70 تگڑے سردار جڑے سی قیدی بن گئے، وہ 70 بندے قابو آئے نے، مسجد نبی چ لے جا کے انہوں نے مشکاں پچھاں ہاتھ بن کے لٹا دیتا گیا۔ کنے بندے نے 1 2 10 50 60 70 کون نے؟ اللہ اکبر، اے مکے دے سرداراں دے پتر، عام نہیں بندے، بڑے بڑے تگڑے لوگ، 70 بندیاں دے وجود نے انہوں نے باواں بنی ہوئی ہیں تے لیٹے ہوئے، لوگ سفارشاں کر رہے ہیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تھوڑی جی نرمی، معافی مل جائے چھڑ دیو، کسی دا باپ ہے، کسی دا بیٹا ہے، کسی دا داماد ہے، پچھو سفارش تے سفارش، تسی نبی رحمت یہ کوئی رحمت کر دیو چھڑ دیو انہوں، اللہ میرے پاک نے سمان نہیں رہے، جن نے سفارشی کسے ایک دی نہیں منی، تے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں لو کان مطعما حیا فکلما، آپ فرماتے ہیں میرے صحابہ
جے اج مطعم بن عدی زندہ ہوندا او آ کے نہ 17 بے ایماناں دی سفارش کردا آپ فرماندے نے میں محمد نے 70 دے 70 ہی اودے آکھن تے چھڈ دینے کسے ایک جنے آکھیا جی آئینیاں سفارشاں تسی منیاں نہیں مطعم بن عدی کو ایڈا نواب سی فرمایا ہاں تسی یہ گل آکھو گے لیکن آپ فرماندے نے جدوں میں طائف دی بستی جو واپس آیا نا تے مکے والیاں نے میٹنگ کر لی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم طائف وچ چلے گئے نے ہن انہاں نوں واپس مکے نہ وڑن دیا گے معاشرہ کر لیا مکے دا گھیرا پا لیا اندر نہیں آن دینا نبی صاحب فرماندے نے اس ویلے مطعم بن عدی نے یہ گل آکھی سی اے مکے دے لوگو میرا پاویں رسول اللہ نال کوئی رشتہ نہیں پر میں حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو میں امان دینا جن رسول اللہ صلی اللہ علیہ وسلم کچھ آکھیا نا مینوں کچھ آکھنا جے کسی نے کوئی تکلیف دیتی انہیں مینوں تکلیف دینی آپ فرماندے نے مینوں نا مطعم بن عدی دا او احسان او دی نیکی ہے جا اللہ آپ فرماندے نے لو کان مطعما حیا اے میرے صحابہ مطعم بن عدی دنیا تو چلا گیا ہے جے کدے زندہ ہوگا آج آگے میرے کو سفارش کرتا میں 70 دے 70 ہی چھٹ دینے انہوں آدھے کسے دا احسان جان اللہ ساڑھا شیوہ بن گیا ہے 99 باتاں منی جو ایک نہ منو آدھے ساڑھی منی جی نہیں نیکیاں کر کے لوگ تھک جانے نے جدو ٹائم ہوگا منہ پرانو کیتا اللہ حضرت میرا رب فرما رہا ہے حل جزاء الاحسان الا الاحسان نہیں ہے جزا نیکی دی مگر نیکی دے نالی جڑا تیرا بھلا کرے اودا بھلا کریا کر بھلا ہو بھلا انت بھلے دا بھلا وہ بھلا کر رہے خیر کئی کر رہے یہ ہوتا میری دشمن ہے یہ آپ نے تار دے بیچی جو قابو آئے میں انہوں ٹپا کے میرے باپ نے بسم دا ہو رہے تو کلام سن لے آپ فرماتے نے اے میرے صحابہ میں اپنے سارے ساتھیوں دے بدلے چکا دیتے نے یہ کسی نے منوں پانی پیایا میں وہ بھی بدلہ چکایا کسے کھانا کھوایا میں وہ بھی بدلہ چکایا کہ میں آپ فرماتے جزاک اللہ بے تینوں جزا یہ بھی بدلہ چکونے اور کوڑ کچھ بھی نہ ہوئے کامن کامن دعائی دے دے میرے باغ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نے بھی میرے تے احسان کیتا ہے میں محمد نے وہ احسان دا بدلہ چکا دیتا ہے الا ما خلا ابا بکر آپ فرماتے نے سوائے میرے ابو بکر دے یکافر اللہ بہی یوم القیامہ میرے دے ابو بکر دے انے شان میں محمد دے شانہ دا بدلہ دے ہی نہیں سکیا وہ دے شانہ دے نیکیاں دا بدلہ قیامت والے دن رب بھی دے فرمایا میرے دے جنہیں بھی کوئی احسان کیتا ہے میں وہ دا بدلہ چکا اللہ احسان دا بدلہ احسان نہ نہیں دیتا گندی مکھی کی طرح جتھے پیتا گند مار گلوں دے پڑو لبان دیتا میں آجی صاحب ہوں میں مورتی صاحب ہوں میں کاری صاحب ہوں صاحب ہے اپنے آپ جو مرضی بڑے پھر صاحب ہوئے جنہوں دنیا صاحب آکھے اور چنگا جنہوں کسے دی عدم وجود کی کوئی چنگا آکھے میرے باپ نے سمجھے فرمایا کہ تو جنازہ جاندہ ہے قبرستان کی طرف جنازہ جا رہے ہیں لوگ کہتے ہیں یار بہت اچھا آدمی سے مولا کریم فرشتہ نے فرماتے ہیں اور اگر اتنی کو غلطیاں بھی ہیں تو
تیر مار کے انہوں اچھا ہی لکھ دیو لوگ اچھا کہندے نے اللہ اکبر خیال ہے جان چھوٹ گئی مگروں لے گیا انہیں ظلم کیتے سی رساگیریاں کیتیاں سی انہیں عزتاں لٹیاں سی توبہ میری توبہ دعا کرو اللہ نیکی دی توفیق عطا فرمائے حل جزاء الاحسان الا الاحسان اور تیری بیوی دا بھی اگر تیرے تے احسان ہے تو بیوی دا بھی احسان مند ہو اگر تیرے اے میری ماں میری بہن اگر تیرے خامندہ کو تیرے تے احسان ہے تو اپنے خامندہ بھی احسان خامندی احسان مند بنو آپ نے فرمایا ایک آدمی آیا آخر لگا جی میں بیٹھا فارس کے علاقے اندر ادھر میں گیا لوگ اپنے بادشاہ کو سجدہ کرتے ہیں جھکتے ہیں اے اللہ دے نبی جی وہ دنیا دے بادشاہ نے تے تسی تے دنیا دے بھی تے آخرت دے بھی بادشاہ جے اجازت فرما دے اسی بھی تانوں سجدہ کریں گے آپ نے فرمایا میری امت واسطے اے اگر کوئی سجدہ کرنا جائز ہوندا نا آپ فرماندے نے تے پھر میں بیوی نو حکم کر دینا سی کہ اپنے خامد نو صبح سویرے سجدہ کریا کر اور میرے بھائیوں میں دس رہے ہیں اگر بیوی دے بھی کوئی احسان ہون تے احسان مند رہنا میرے باپ نے اکثر نا اکثر فرمایا کر دے ماں جی حضرت عائشہ رضی اللہ عنہا دے کوڑی او دے منہ تے یہ گل آکھ دے میری خدیجہ جڑی سی نا وہ خدیجہ ہی سی اللہ میری بیوی خدیجہ ہی سی ایک دن ساڑی ماں جی نے آ دیتا اللہ دے نبی جی کی تسی خدیجہ کہتے بیوہ عورت سی اینی عمر دی عورت سی میں کماری تو اٹھے نکاح میں چاہیے میرے کوڑی تسی ایسی عورت کی تعریف کرتے ہیں آپ فرمایا ایسا تینوں نہیں پتا میں اس خدیجہ نو ویکھیا جڑی مکے دی مالدار خاتون سی جس خدیجہ دے خیمیاں دے قلعے جڑے سی نا چاندی دے ہوتے سی اللہ اکبر یا قلعے نو بنن والی رسیاں چاندی دیاں سنگڑیاں ہوتیاں سی ایڈی مالدار خاتون سی آپ نے فرمایا آخر فرمایا وہ تے ٹائم آیا ویکھیا خدیجہ نو تے خدیجہ دیاں دھیاں نو کھجور نہیں کھجور دیاں گٹکاں چوس کے تہجد دی نماز پڑھ آپ فرماتے ہیں ایسا خدیجہ ہی سی اللہ اگر تیری بیوی دی تیرے تے کوئی نہیں کی وہ دی بھی نہیں کی ساری زمین بیچ کے کھا گئے پھر ہن پیسے موک گئے تے ٹھڈے مار لگ پے ساری جائیداد وہ لے کے کھا گئے ہن پیسے مک گئے نے تے ہن گانا تے گھروں دھکے مار کے کڈنا شروع کر دتے کوئی بھی تیرے تے احسان کرے وہ احسان کا بدلہ دے اللہ چھوٹے تو چھوٹا احسان تسی حیران ہو گے میرے باپ نبی صلی اللہ علیہ وسلم نا ایک رات گزارنی سی ماں کی حضرت میمونہ آقا رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین انہوں نے پر رات رہنی سی تے ماں جی حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہ دا اپنے امام حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے آخیا خالہ جی تواڈے گھر رات رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے رہنی ہے میں بھی آپ تواڈے گھر رات رہنا چاہوں گا ماں جی حضرت میمونہ رضی اللہ عنہ فرماتی ہے ٹھیک ہے بیٹا تو بھی رہ پا میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو خدمت کرنی چاہنا چلو ٹھیک ہے شام ہوئی تے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہ نے نا مصلی جانماز چاڑ کے صاف کر کے بچھا دیتا لوٹا پانی دا بھر کے لیا کے رکھ کوئی مجھ دیتی ہے کوئی گاں دیتی ہے تو پھر طور پہ نہیں مصلی ہی چاڑیا ہے لوٹے جو پانی بھر کے ہی رکھیا ہے بہت بڑا احسان نہیں میرے بھائیوں میں چھوٹی جی
पानी भर के लिया के रख देता। अल्लाह दे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम पिछली राती उठे, आपने देखा कि लोटे विच पानी ते मसला झाड़ के विछाया होया। आप फरमाते ने मेरी मैमूना अज किला बंदा है जिन्हें लोटे विच पानी भी भर के रखिया ते मसला भी विछा दिता। ते साडी मां दी फरमाते ने मेरा बड़े मां अब्दुल्ला मेरे बाप ने सुनता चचा का बेटा इधरों भी रिश्ता सी, मां जी हजरत मैमूना वालों भी रिश्ता सी। मां जी फरमादियां ने मेरा बड़े माना अब्दुल्ला अज ना अपने घरों भी ते आओ बैठे हुए उन्हें आख्या सी मैं रसूल अल्लाह की खिदमत करनी ते उन्हें ना पानी भी भर के लिया के रख दिता ते मसला भी झाड़ के बिछा दिता। अल्लाह मेरे बाप ने भी तुमने हाथ उठा ले आप दुआएं बदे ने की दुआ दे रहे ने अल्लाहुम्मा अल्लिमहु तअवीला व फक़िहु फिद्दीन। मेरे अल्लाह इस नन्हे जमुंडे नु नन्हे मुन्ने बच्चे नु जिन्हें मेरे लिए लोटे च पानी भरया जिन्हें मेरे लिए मसला वछा दिता अल्लाह इन्हू अपने कुरान दा मुफस्सर बना दे ते मेरी हदीस दा इमाम बना दे। कितना एहसान है तेरा पानी भरया मसला बिछाया और जान मां दी झाड़ के बिछाई ना मेरे बाप ने सुन दुआवां कर दे दुआवां दे रहे सैयदना हजरत उमर फारूक रज़ी अल्लाह दे दौरे खिलाफत अंदर जदों कोई मसला अड़ जाना मसले दा हल ना निकलना अमीर मोमिन आखना अब्दुल्ला नु बुलाओ भाई अब्दुल्ला नु बुलाओ ते बड़े बड़े सहाबा आखने लगे अब्दुल्ला नु तुसी साथे ओ छोटी उम्र दस अल्लाह अकबर बचपना से ये तुसी अब्दुल्ला नु बुलाओगे ने अमीर मोमिनीन फरमाते ने आओ तुसी अब्दुल्ला को आप ही पूछ लो। सैयदना हजरत अब्दुल्ला इब्न अब्बास रज़ी अल्लाह अन्हु तशरीफ लियाउंदा नाले मसले दा हल दस देंगे नाले ओ हदीस ते तफसीर सुना देंगे ते जदों सहाबा पुछदे ने भी ये तू कित्थों सीखी है ते हजरत अब्दुल्ला बिन अब्बास फरमाते एक रात सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मैं लोटे च पानी भर के खिदमत कीती सी। एक रात मैं जानमात झाड़ के बिछाया सी सोने पाक नबी ने दुआ दी सी ये दुआ नहीं बदल अल्लाह बड़े बड़े सहाबा कुबार सहाबा वड्डियां उम्रां वाले सहाबा कुरान दे कारी ते मुफस्सिर सहाबा जदों कोई मसला अड़ जांदा ते हजरत अब्दुल्ला रज़ी अल्लाह तआला अन्हु मसला दसदे ते नाले आंदे मैनू भाई मैनू मेरे बाप नबी दियां दुआवां कदी तू भी आख्या कर नकारिया एहसान फरामोश और नम कहा मां कदी तू भी अपने मापे नु दुआ दिया मैं यूनिवर्सिटी दे सरदार मलिक साहब ना ये सारियां मेरे मां बाप दी दुआवां ते अल्लाह दा करम है। तेरे मां बाप दी भी नेकी दा याद कर लिया कर जमीनां दा मालक तेनू किन बनाया जे तेरे मां बाप कोल ना कुछ हुंदा तेनू किथों देंदे। कई शिकवे करदे वेखण लो जी साडे पिओ ने सानू की दित्ता तेनू भी वेख लांगे तू अपने पुत्र नू की बना के साना वड्डिया अल्लाह मामिया दे शिकवे मेरा मामा एडा करदा मेरा मामा एडा करदा है चाचियों दे शिकवे मेरा चाचा है जी मेरा चाचा है पर तुम ही किसी दा मामा है कि नहीं। हाँ जी मेरे भी बड़े मियां है ने किन्नी छां कीती हो कदी एक बारी ये भी उन्होंने अपने दस्तरखान ते बुलाया कदी आपकी भैन नूं हज उमरा कराया जे तू एहसान करना
کوئی تیرے تے نیکی کرے تے وہ تے نیکی دے شراب دیا کر نم کہامی نہیں کرنی بلکہ آپ ایک میں تم داسنا نبی صلی اللہ علیہ وسلم ایک حدیث سن لے بعد میں ختم کریے ایک دفعہ نبی صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے نال جہادی سفر چل دیا اللہ اکبر پچھلی رات تک سما آ گیا جہاد دی وجہ تو لڑائی دی وجہ تو سفر دی وجہ تو تھکاوٹ سی آپ نے فرمایا میرے صحابہ ایتھے نا آرام کر لے ایتھے ٹھہر لے سو لیے چٹ تے فرمایا بلال جی اللہ دے نبی جی فرمایا تیری ڈیوٹی ہے تو نہیں سونا ایسی سون لگے ہاں تے تو نہیں سونا کدھے ساڑی تہجد نہ رہ جائے کدھے فجر دی نماز لیٹ نہ ہو کدھے اسی بھی سوچے اللہ کہ ساڑی فجر دی نماز لیٹ نہ ہو اور جناب بندے دیا نمازہ کھوکھڑیاں ایمان کھوکھڑے دو گھنٹے داڑھی نہ میکھ بانگڑی تسبیح نہ میکھ کسی دا موٹاپا حسن خوبصورتی دولت نہ میکھ ویکھنا ہی اگر بھی کسی دے اندر ایمان کرنا وہ دی نماز میں جڑا پکا نمازی ہے وہ ایمان دا بھی پکا سفر جو ساڑھیاں نمازاں گئیاں بیلی آجا نمازاں گئیاں پرونے آجا نمازاں گئیاں بخار چڑھ جائے نمازاں گئیاں اللہ اکبر اس پھر یاد رکھنا ہے اپنے سینے دا لاکٹ بنانا ہے گلے دا ہار بنانا میری اس بات کو کہ نماز دا معاملے جو خوفنا ہے تے ایمان میں بھی خوفنا ہے یہ نماز دا معاملے جو ٹھوس ہے تے پھر انشاءاللہ مولا کریم دا تیرے دے خاص کر میں تیرا ایمان بھی ٹھوس خیر رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا بلال سونا نہیں ہو ٹھیک ہے جی حضرت بلال رضی اللہ عنہ فرماتے نے میں اٹھدا مانا پیچھے رکھیا پجامہ پیچھے رکھیا مشرب پانوں کر کے ٹولا کے بہ گیا آخر انہوں نے بھی سفر کیتا سی آخر انہوں نے بھی جہاد کیتا سی آخر انہوں نے بھی قتال کیتا سی تھکاوٹاں انہوں نے بھی سی حضرت بلال رضی اللہ عنہ وانے دے نال تجاوے دے نال ٹولا کے لتاں لمیاں کر کے تے جدروں سوری نے نکلنا سی وہ تینوں منہ کر کے بیٹھ کے ٹولا کے بیٹھ تھوڑی دیر گزری صحابہ کرام بھی اعلان فرما رہے ہیں سو گئے سیدنا بلال سے بھی نیند آ گئی مومن دا عقیدہ میرے پاک نبی نے سوان والا کون ہے صحابہ نو نیند دین والا کون ہے تے ہن بلال نو سوان والا کون ہے سونا اللہ اکبر جس مولا کریم نے میرے پاک نبی نو نیند دے دی یہ بھی اللہ کا احسان ہے اور نیند آ جائے کئی لوگ گولیاں کھا کے سو گولیاں کھاندے نے نیند آ جائے نیند پھر بھی نہیں ہو دنیا دی تفکرات پریشانیاں جو ڈبے ہوئے مصیبتاں جو کر کے ہوئے نینداں کتھوں یہ بھی اللہ کا احسان ہے کہ بندہ رات نو رج کے سو لے ماشاءاللہ ساری تھکاوٹیں دور ہو گئی خیر حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ بھی سو گئے سورج دیاں کرناں باہر آئیاں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے چہرہ انور تے سورج دیاں کرناں پیاں فرماندے بلال او بلال او میرے بلال حضرت بلال اٹھ جلدی جلدی اللہ دے نبی جی فرمایا تینوں آکھیا نہیں سی سویں نہ دھیان رکھی تے حضرت بلال رضی اللہ عنہ فرماندے نے رب دے محبوب جی جس مولا کریم نے تانوں سوا دیتا اسے اللہ نے مینوں بھی نیند دے دتی اچھا آپ فرماندے نے ارتحلو اس تھاں تو اگے چل گئے اے من اس تھاں جتھے ساڈی فجر دی نماز لیٹ ہو اے من اس تھاں چلو اگے چلیے اگے جا کے نماز پڑھا گے ایتھے لوگ صفتاں بیان کرتے ہیں اللہ اکبر ولیاں دے اوصاف بیان کرتے پیغمبراں نوں بتا دیندے نے آ جڑا بندہ پیغمبر ہے تے فجر دی نماز لیٹ ہو اوے جی فلاں صحابی دے دور اندر شیر خدا اسد اللہ کی غالب حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کون نہیں منتا سی جتنا حضرت علی نو جڑا
نو کام آ کے دے آپ دے سان تے مولوی دے پتر بگڑے ہوندے کیوں بگڑے لوگ کام لوکاں کولوں لینا آپ دے کو کراونا نہیں نکارے نہ ہون تو ہور کی میرے باپ نے مجھے فرمایا اے میرے علی جی جلدی آؤ سیدنا حضرت علی رضی اللہ عنہ حاضر ہو گئے فرمایا علی ایک بندے نو ہور نال لے لا تے جا سجے کھبے جا کے ویکھ جدوں پانی لبے وضو کرنا ہے ٹھیک نہانا غسل کرنا ہے تے جانوراں نے بھی پانی پینا ہے جلدی کر نال ایک بندہ لے جا تے پانی لب کے لیا سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے ایک صحابی نو نال لیا ایک ساتھی نو نال لیا تے پانی لبن واسطے تر پے چلدے گئے ایک بڈھی جی اماں اونٹنی دے سوار ہے دونوں پاسے اڑوانے تے دو مشکاں پانی دیاں رکھیاں نے تے آپ بیٹھی ہے سیدنا حضرت علی رضی اللہ عنہ نے فرمایا بی بی کھلو ٹھہر رک جا اللہ انہیں کہا بلانا تھا گندہ ہی اپوں کٹیا اور سیدنا حضرت علی رضی اللہ عنہ نے ذرا ٹھہر اماں جی پانی کتھوں لے آئیے سن 10 اسی میں لے آئیے تو بی بی آکھنے لگی ایک دن دے کر آپ دا سفر کیتا ہے ایڈی دوروں پانی لے کے آئیاں یعنی 24 گھنٹے اٹھتے سفر کر کے اتنے پہنچیاں ایڈی دور پانی ہے تے سیدنا حضرت علی رضی اللہ دل وچ بات آئی ایڈی دور پانی لین واسطے اسی گئے تے ٹائم بڑا لگ جائے گا ایک نماز 24 گھنٹے کنیاں رہ جانتی اللہ اکبر سیدنا حضرت علی رضی اللہ عنہ نے بی بی چل ساڈے نبی صلی اللہ علیہ وسلم دے کول ویر لگی میں تو جاواں میں تو نہیں جانا میں جی اپنے آپ چپ کر کے تری جاؤں تے اسی مسلمان ہیں کسی دا برا نہیں تکدے تے جے نہ گئی تے پھر اسی تینوں باں پھڑ کے بھی لے جاواں نکیل پھڑ کے اسی تیرا اٹھو تے لے جاواں تر پئی بڑ بڑ کرتی تر پئی اللہ میرے باپ نبی صلی اللہ علیہ وسلم دے کول پہنچی حضرت علی رضی اللہ عنہ نے اذهب الى رسول اللہ چلو اللہ دے رسول دے قریب جاؤ ہور اٹھ نیڑے لے جاؤ نبی صلی اللہ علیہ وسلم دے کول پہنچ گئی تے میرے باپ نے سنو ویکھ کے تے ویکھدی رہ گئی کم چنگے ہون نا تے بندہ سونا لگدا ہے آ ویکھا نا یہودی کورے چٹے تے لچے تے لفنگے ہے کوئی انہاں دے چہرے تے نور اکھاں وچ چمکدے پئیاں طرح کوئی نور نہیں بے ایمان دے چہرے تے نور کتھوں آیا نور نمازی دے چہرے تے اللہ میرے باپ نے سن ویکھ کے بڑی مانوس ہوئی آپ فرماتے نے اٹھ نو کھڑا کر دیتا آپ اٹھے بسم اللہ پڑھ کے آپ نے مسجد دا منہ کھول دیتا بسم اللہ پڑھ کے دوسری مسجد دا بھی منہ کھول دیتا آپ فرماتے میرے صحابہ برتن تھلے رکھو نال پانی بھر لو پی لو وضو کر لو نہا لو ڈنگراں نوں پانی پلاؤ پانی جاری ہو گیا ایویں سمجھ لو موٹر نہیں چل پئی اللہ کنے صحابہ جہادی یہ کنے مسافر کنے مجاہدین پیتا پانی ڈنگراں نوں پیا وضو کیتا جنہاں نہانا سی نہاتے برتن بھر کے مشکاں رکھ لئیاں اللہ اکبر وہی قائمۃ تنظر الیہم تے ویکھدی ماجرا حیران رہ گئی اے دو مشکاں نے تے اتنا پانی کتھوں نکلیا واللہ اشد مناتن صحابی آندا ہے میرے پاک نے سن اٹھے تے آپ نے پھر بسم اللہ پڑھ کے او جڑا مشکیزہ سی او دے جڑی مشکاں سن بن دتیاں تے صحابی آندا واللہ اشد مناتن اللہ دی سوئے پہلے مشکاں جو پانی تھوڑا سی تے ہن مشکاں جا کے نالوں بھی ود پانی یعنی مشکاں تے او مشکیزے دستے پیسے نے جنہ کو پانی سی تے اللہ دی قسم سونے نبی صلی اللہ علیہ وسلم نے جو گنڈ دے دیتی نا تو وہ ایویں لگدا سی کہ اگے نوں بھی دوڑا پانی ہو گیا اللہ تے میرے باپ نے فرمایا رضینا
اسی نہیں ہوں کیتا سانو تے ساڈے رب نے پانی پیا ہے تیرا پانی اسی نہیں ہوں گھٹ کیتا ویکھنا پورا ہی ہے ہاں جی پورا ہی ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی سنت آپ دی سیرت دا پہلو آپ فرماندے نے میرے صحابہ اے اس بی بی دی وجہ تو سانو پانی لبیا نا جاؤ اپنے خیمے چ جاؤ دور دراز تک خیمے لگے بستی آباد ہے فرمایا جے کول ستون نے تھوڑے جے ستون لے آئے جے کو کھجوراں نے کھجوراں لے آئے صحابی گئے کوئی کھجورا آم لے آیا کوئی اجوا کھجوراں لے آیا کوئی ستو لے آیا کوئی دانے لے آیا کوئی چھو لے آیا ٹگ لگ گیا فرمایا بورے چ پاؤ بورے چ پائے اللہ اکبر میں بھی لاد دے ڈر لتا بڑھ گیا اڑدا فرمایا بی بی تو ساڈے تے نیکی کیتی ہے میں محمد نے تیرے تے حل جزاء الاحسان الا الاحسان جڑا تیرے تے نیکی کرے او تے نیکی کریا کر جڑا تیرے تے احسان کرے او تے احسان دا بدلہ چکایا کر اللہ پاک نیکی دی توفیق عطا فرمائے آخر دعوانا